خطبہ جمعہ دے اندر جمعے دی فضیلت، جمعے دے آداب اور جمعے دے مسائل تساں احباب دے سامنے بیان کرنا چاہنا۔ ساڈی عوام جمعے دے معاملے چ بہت سست ہے، نمازاں دے معاملے چ سستی ہے یہ، لیکن جمعے دے معاملے چ بھی بہت سست ہے۔ جدوں تقریراں کرن واسطے جائیدا نا، ساڈا لوگ انتظار کردے نے، تے جمعے دے وچ خطیباں نوں سانوں تہاڈا انتظار کرنا پیندا ہے۔ بھئی بندے آ رہے نے جی، لیکن جمعہ واجب ہے ہر مسلمان مرد واسطے۔ عورتاں دے بارے چ ڈھل آئی ہے تھوڑی جی، لیکن جیڑا انسان جمعہ چھڈ دیندا ہے، اگے چل کے میں حدیث بیان کرنا، اللہ او دے دل دے اتے ایک مور لا دیندے۔ جمعے دی اہمیت، جمعے دی فضیلت نبی علیہ السلام نے زبان نبوت دے وچوں بیان فرمائی۔ اس طرح سمجھو کہ کائنات دے اندر، کائنات دے گھراں وچوں بیت اللہ سب تو اعلی ہے، یعنی دنیا دی جنی مساجد نے ساریاں مسیتاں دے وچوں بیت اللہ سب تو اعلی ہے۔ زمزم دا چشمہ کائنات دے چشمیاں چوں اعلی ہے۔ سارے مہینیاں چو رمضان دا مہینہ اعلی ہے۔ سارے زمانیاں چو آمینہ دے لال دا زمانہ اعلی سی۔ ساریاں راتاں وچوں لیلۃ القدر دی رات سب تو اعلی ہے۔ کائنات دیاں ساریاں کتاباں وچوں قرآن سب تو اعلی ہے۔ اگے آئیے، دنیا دے ساری انسانیت وچوں انبیاء دی جماعت سب تو اعلی ہے۔ انبیاء دے وچوں 313 رسول اعلی، پھر 313 رسولاں دے وچوں 5 رسول سب تو اعلی، اور انہاں 5 رسولاں دے وچوں آمینہ دا لال سب تو اعلی۔ اس طرح ہی کائنات دے سارے دناں دے وچوں جمعے دا دن سب تو اعلی ہے۔ جمعے دا دن افضل، لیکن اسی جمعے دی عظمت اور فضیلت اور مرتبت نو سمجھتے نہیں۔ اگر سانو پتا چل جائے کہ جمعے دی کڑی، جمعے دا ٹائم، جمعے دا دن کتنا افضل ہے، تو میرا خیال کہندا وہ دنیا دا کوئی بد نصیب انسان ہوئے گا جیڑا جمعے والے دن پھر بھی سستی کرے۔ سنیے حدیث، آمینہ دے لال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت ابو ہریرہ قید رضی اللہ تعالی عنہ فرماندے نے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، نحن الآخرون السابقون یوم القیامت بعید انہم اوتوا الکتاب من قبلنا وَأُوتِنَا مِن بَعْدِهِمْ وَهَذَا يَوْمُهُمُ الَّذِي فُرِضَ عَلَيْهِمْ
فاختلفوا فيه فهدانا الله له فهم لنا فيه تبع فاليهود غدا والنصارى بعد غد. جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے قیامت دے دن اسی آئے آخر تے سارے نبیاں دیاں امتاں وچوں آخری امت میری ہے. سارے نبیاں دے وچوں آخری نمبر میرا ہے. میرے تو بعد قیامت آ سکتی ہے نواں نبی نہیں آ سکتا. لوگوں میں سب تو آخر تے آیا ہاں. امت میری آخری ہے, میں آخری نبی ہاں. لیکن گل سن لو قیامت دے دن سب تو اگے میں ہوواں گا. سب تو اگے میں ہوواں گا. سب تو پہلے میری امت جنت جائے گی. سب تو پہلے حساب میری امت دا ہوئے گا. آئے سب تو آخر تے قیامت نو سب تو اگے سبقت لے جاواں گے. جگاں دے پیر فرماندے نے او دنیا دے لوگو منو کتاب بھی دتی گئی ہے اللہ اکبر کبیرہ, لیکن اس تو پہلے بھی کتاباں دتیاں گئیاں. تورات دتی گئی, انجیل نازل ہوئی, زبور نازل کیتی گئی, 50 صحیفے حضرت ادریس تے نازل ہوئے. او لوگوں حضرت شیش تے نازل ہوئے. 30 صحیفے حضرت ادریس تے نازل ہوئے. 10 صحیفے حضرت آدم علیہ السلام تے نازل ہوئے. 10 صحیفے حضرت ابراہیم علیہ السلام تے نازل ہوئے. لوگوں زبور نبی داؤد تے اتری ہے. لیکن ساریاں کتاباں دے وچوں تے سارے صحیفیاں دے وچوں سب تو اعلی کتاب اللہ نے دتی ہے تے مینوں محمد نو دتی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. یعنی امت بھی سب تو آلہ میری ہے. آئے بعد دے وچ قیامت نو سب تو پہلے جنت جاواں گے. ساڈا حساب بھی سب تو پہلے ہوئے گا. کتاب بھی سب تو آلہ مینوں اللہ نے دتی ہے. تے نال گل سن لو اللہ پاک نے یہودیاں نو ہفتے دا دن دتا ہے, عیسائیاں نو اتوار دا دن دتا ہے. اللہ پاک نے مینوں جمعے دا دن دیتا ہے. منو جمعے دا دن دیتا ہے. اگے اگلی حدیث سن لو نا. جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے, اے بھی حدیث صحیح مسلم دی ہے. آقا فرماندے نے افضل اللہ ازل اللہ عن الجمعۃ من کان قبلنا فکان لليہود یوم السبت وقال للنصارى یوم الاحد فجاء اللہ بنا فہدانا اللہ لیوم الجمعۃ فجعل الجمعۃ والسبت والاحد وكذلك هم تبع لنا يوم القيامة نحن الآخرون من أهل الدنيا والأولون يوم القيامة المقزي لهم قيل قبل الخلائق. جگاں دے پیر فرماندے نے لوگوں پہلے لوگ جڑے سن پہلیاں امتاں او جمعے دے دن تو محروم کر دتیاں گئیاں. اللہ نے یہودیاں نو ہفتے دا دن دیتا ہے اور عیسائیاں نو اتوار دا دن دیتا ہے. پہلو جمعہ بعد ہفتہ بعد اتوار ہے. جمعے دی افضلیت نبی علیہ السلام نے بیان فرمائی ہے. آقا فرماندے نے لوگوں اے جڑا جمعے دا دن ہے اتنا اعلی دن ہے, لیکن لوگوں میں دسنا اے چاہنا وا. آقا فرماندے نے اسی قیامت دے دن سب تو پہلے اگے ہوواں گے. آئے سب تو آخراں دنیا ساڈا آخری نمبر ہے. والاولون یوم القیامت قیامت نو ساڈا پہلا نمبر ہوئے گا. اور دوجی حدیث ہوندی ہے آقا فرماندے نے میں اپنی کثیر امت تے بھی قیامت دے دن فخر کراں گا. 120 صفحہ ہون گیاں ٹوٹل سارے نبیاں دیاں امتاں دیاں. او لوگوں 40 صفحہ 1,24,000 انبیاء دیاں امتاں
امتاں دیاں ہون گیاں 80 صفحہ میرے کلے محمد دی امت دیاں ہون گیاں سبحان میرے پیغمبر نو اللہ نے ہر لحاظ نہ سب تو اعلیٰ بنایا ہے سب تو اولا بنایا ہے سب تو بالا بنایا ہے اللہ پاک نے قرآن دیتا ہے سب تو اعلیٰ جمعہ دا دن دیتا ہے سب تو اعلیٰ سنو بیت اللہ دیتا ہے تے سب تو اعلیٰ مسجد نبوی دیتی ہے تے سب تو اعلیٰ قرآن دیتا ہے تے سب تو اعلیٰ نبی نو یار دیتے سب تو اعلیٰ لیلۃ القدر دی رات دیتی راتاں وچوں اللہ زمزم دیتا ہے پوری کائنات وچوں اللہ سن پھر میں کیوں نہ کہہ دیا میدان عرفات دیتا ہے سب تو اللہ مینا مزدلفہ دیتا ہے سب تو اللہ او لوگوں بیت اللہ دا طواف دیتا ہے سب تو اللہ پھر مینوں کہن دے میرے پیغمبر نو صفات نہ نوازیا ہے او بھی سب تو اللہ ایویں دی صفتاں کسے نبی نو نہیں دتیاں بلکہ میں کہاں گا 1,24,000 کمو پیش انبیاء دیاں صفتاں کٹھیاں کر کے اللہ نے کلے محمد جی جمع کر دیتیاں تے جمعہ دا دن دیتا ہوئی بولو منی قربانی گئی حضرت خلیل دی فرما برداری تے اطاعت حضرت اسماعیل دی حسن حضرت یوسف دا غم نبی یعقوب دا چپ نبی زکریا دی صبر نبی ایوب دا عیسیٰ نبی نبیاں چوں نرم تبا حال دا تذکرہ میرے موسیٰ پیغمبر دے جلال دا آواسی داود دی تے شاہی سلیمان دی قبضے چ مخلوقات ساری ای جہان دی رب دے پیارے محبوب دے رفیق دا صدق مشہور لوگو ابو بکر صدیق دا عدل فاروق نو بھی دنیا ہے جان دی شرم و حیا مشہور پیارے عثمان دی اسی طرح روشن اس اللہ دے ولی دی بہادری جہانی اتے حضرت علی دی نمایا کوئی نہ کوئی خوبی ہر با کمال دی میں صرف کیڑی عرض کراں آمینہ دے لال دی مثال جدی ملدی نہیں زمین آسمان وچ اے ساریاں ہی خوبیاں نے نبی دو جہان وچ اپنے تے اپنے رہے غیراں نو احساس سی دشمن نو بھی آپ دی خوبیاں دا پاس سی مجسمہ اوصافاں دا جوہراں دی کاننی آپ ساری دنیا دی خوبیاں دی جاننی لمحہ چوڑا قصہ تھے مینوں مقصود نہیں او خوبی نہیں جیڑی سونے نبی چ موجود نہیں پھر میں دسنا چاہنا جگاں دے پیر فرماندے نے المقضی لہم قبل الخلائق ساریاں مخلوقاں دے وچوں ساریاں امتاں دے وچوں سب تو پہلے فیصلہ کیتا جائے گا میں محمد دی امت دا کیتا جائے گا سبحان اللہ سبحان اللہ اور ایویں فضیلت ہے کسے نو آدم دی امت کہہ کے پکاریا جائے گا کسے نو موسیٰ عیسیٰ کسے نو شعیب کسے نو یوسف یعقوب دی امت کہہ کے پکار آواز دیتی جائے گی لیکن امتیو تسی کنے خوش نصیب ہو تھانو قیامت دے دن محمد دی امت کہہ کے پکاریا جائے صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے آیا سب تو بادشاہ لیکن قیامت دے دن فضیلتہ سب تو پہلے ملنی ہے جھنڈا بھی میرا ہی ہونا ہے لواء الاحمد حوض بھی میرا ہی ہونا ہے میدان محشر میں ہی اپنی امت دے گناہگاراں دی سفارش کرنی ہے میری شفاعت کی وجہ تو اللہ 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت سے داخل کر دے میں پھر بھی کہاں گا اللہ امت بہت ہی بندے تھوڑے نے آواز آئے گی والا سوف یوتیک ربک فترضی محبوب جی جویں دل کردا جے جویں کہندے ہو ہی اوویں تھانوں راضی کر دیاں سبحان اللہ سبحان اس طرح ہی آؤ ایک حدیث اور سنو اس حدیث دے راوی
حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے آقا فرماندے نے نبی علیہ السلام نے فرمایا خیر یوم طلعت علیہ الشمس یوم الجمعۃ فیہا خلق آدم وفیہا ادخل الجنہ وفیہا اخرج منہا ولا تقوم الساعۃ الا فی یوم الجمعہ۔ جگاں دے پیر فرماندے نے جمعے والے دن جڑا سورج طلوع ہوندا ہے دنیا دا سب تو بہترین دن جمعے دا دن، سب تو بہتر دن۔ کیوں؟ فرمایا اس دن حضرت آدم پیدا ہوئے سن۔ حضرت آدم نو اللہ نے اپنے ہاتھ نہ بنایا تے جمعے دے دن نبی آدم دے جسم چ روح نو پھونکیا گیا۔ دن کیڑا سی؟ بولو۔ تے جدن آدم جنت چ داخل ہوئے دن، بولو دن جمعہ دا آؤ نہ فیہ اخرج منہا، جس دن حضرت آدم جنت دے وچوں نکالے گئے وہ بھی دن جمعہ دا ہے۔ جنت چ داخل ہوئے تے دن جمعہ دا، جنت چوں کڈے گئے تے دن جمعہ دا ہے۔ ولا تقوم الساعۃ الا فی یوم الجمعہ، دنیا دے لوگوں قیامت دا دن آنا ہے، جدن قیامت قائم ہونی ہے او دن بھی دن جمعہ دا ہی ہونا ہے۔ قیامت کدن قائم ہونی؟ جمعے دے دن قیامت قائم ہونی ہے۔ آقا علیہ السلام دی ایک حدیث اور سن لو نا، آقا فرماندے نے لوگوں جمعے دا دن سب تو بہتر دن ہے، جس دن سورج طلوع ہوندا ہے وہ جمعے دا دن ہے، سب تو بہتر دن جمعے دا ہے۔ اس دن حضرت آدم پیدا کیتے گئے، اسے دن ہی زمین تے اتارے گئے، اسے دن ہی میرے آدم دی توبہ قبول ہوئی۔ جدو میرے بابا جی آدم تے اما جی حوا نے جدو جبل رحمت تے چڑھ کے کوک ماری، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ توبہ بھی قبول ہوئی بابے آدم دی دن، اللہ دن جمعہ دا ہے۔ اگے آئیے آقا فرماندے نے اور دنیا دے لوگوں کائنات چ زندگی بسر کرنے والوں، جس دن آدم فوت ہوئے نے، اللہ اکبر کبیرہ، آدم پیدا بھی جمعے دے دن ہوئے، اتارے بھی جمعے دے دن گئے، اور جمعے دے دن ہی جنت چ داخل ہوئے، جمعے دے دن ہی جنت چوں نکالے گئے، جمعے دے دن ہی قیامت قائم ہونی ہے۔ تے جدن جمعے دا دن ہوندا آقا فرماندے نے وما من دابۃ الا وہی مسیخۃ یوم الجمعۃ، اور جنے جاندار چھپائے نے جانور نے جمعے دے دن ڈر ڈر کے جمعے دا دن کٹ دینے کتے اج قیامت قائم ہی نہ ہو جائے، لیکن بندے نہیں ڈر دے، نہ انسان نہ جن۔ اللہ اکبر کبیرہ، اسرافیل نے کرنا سامنے رکھے تے جدوں دے پھوک مارنی ہے اودن بھی دن جمعے دا ہونا، جدن اس کرناچ پھونک وجنی ہے وہ بھی دن جمعے دا ہی ہوئے گا۔ آئیے ذرا غور کیجئے نا، جگاں دے پیر فرماندے نے قیامت دے ڈر دینے اور جمعے دے دن وہی نا تسبیح ہی نا تطلع الشمس صفقا من الساعتی، جمعے والا دن ایسا بابرکت دینے، آقا فرماندے نے لا یصادقها عبد مسلم وهو يصلي يسأل الله عز وجل حاجتا الا آتاه الا اياه، جڑا بندہ جمعے دے دن دو نفل پڑھ کے رب کولو دعا کردا ہے، جمعے دیاں کڑیاں دے وچ ایک کڑی ایسی ہے آقا فرماندے نے بندہ جو منگے اللہ انہوں عطا کر دیندے نے۔ سبحان ایک کڑی ایسی ہے جمعے والے دن
یعنی کہ 14 گھڑیاں دے وچوں ایک گھڑی ایسی ہے، وہ کدوں ہے؟ نبی علیہ السلام نے فرمایا عصر دی نماز تو بعد تے مغرب تو پہلے، آخری گھڑیاں دے اندر ایک گھڑی، جیڑی دعا انسان کردا ہے جو منگدا ہے اللہ وہی دے دے، اللہ دعا نو رد نہیں کردا، ذرا غور کیجیے۔ تو اس واسطے نبی علیہ السلام فرماندے نے جمعے دا دن او دن سارے دناں دے وچوں افضل ہے۔ حضرت آدم نو موت آئی کدن؟ جمعے دے دن۔ پیدا کدن ہوئے؟ جمعے دے دن۔ جنت چ داخل کدن ہوئے؟ بولو بولو، جنت چو کڈے کدوں گئے؟ جمعے دے دن۔ سبحان اللہ سبحان، یہ ساریاں گلاں یاد کر کے جایا کرو کہ جمعے دا دن اتنا افضل ہے۔ آئیے اگے چلا، جگاں دے پیر فرماندے نے ان ھذا یوم عید جعلہ اللہ المسلمین فمن جاء الى الجمعۃ فلیغتسل وان کان طیب فلیمس منہم وعلیکم بسواک۔ مسلماناں واسطے عید دا دن جمعے دا دن، جمعے دا دن عید دا دن ہے۔ آؤ میں گیک روایت اور سناواں، اللہ اکبر کبیرہ، جیڑا بندہ مسواک کر کے خوشبو لگا کے غسل کر کے جمعے دے دن مسجد دے اندر آوندا ہے، اللہ پاک دے پیارے پیغمبر نے اودیاں عظمتاں بیان کیتیاں نے۔ آؤ میں گیک اور تانوں حدیث سنا دیواں، فرمایا ان ابو لبابہ بن عبد المنذر رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان یوم الجمعۃ سید الایام، سارے دناں دا سردار جیڑا ہے وہ جمعے دا دن ہے۔ واعظمھا عند اللہ، اللہ دے ہاں دی بڑی عظمت ہے۔ وہو اعظم عند اللہ یوم الاضحیٰ، یوم الفطر، یوم اضحیٰ تے یوم فطر، یعنی وڈی عید تے چھوٹی عید نالوں بھی سب تو زیادہ اللہ دے ہاں اگر عظمت ہے تے وہ جمعے دے دن دی ہے۔ یعنی عید دا دن بھی اینا افضل نہیں، عید الاضحیٰ دا دن بھی اینا افضل نہیں جنہ جمعہ افضل ہے، عید الفطر دا دن بھی اینا افضل نہیں جنہ جمعے دا دن ہے۔ جگاں دے پیر فرماندے نے حضرت آدم علیہ السلام نو زمین تے اتاریا گیا ہے اسے دن، بار بار اوہی حدیث دے الفاظ رپیٹ ہو رہے نے، یعنی حدیثاں مختلف نے، الفاظ ساریاں حدیثاں دے ایک ہی نے۔ فرمایا ہے جمعے دے دن ہی قیامت قائم ہونی ہے، جمعے دے دن ہی ولا ریاح ولا جبال ولا بحر، جننے بھی سمندر نے، دریا نے اور جنی ہواواں فضاواں نے، یہ ساریاں دیاں ساریاں اللہ نے جمعے والے دن رب دے کولوں ڈر دیاں نے۔ سمندر بھی جمعے والے دن اللہ کولوں ڈر دے، ہوا بھی ڈر دی ہے جمعے والے دن، زمین بھی ڈر دی ہے، پہاڑ بھی ڈر دے نے کہ آج قیامت ہی قائم نہ ہو جائے۔ تے مسلمان مرد اور عورتاں ڈر دیاں۔ نبی علیہ السلام نے فرما دیتا ہے سوائے جنات انسانہ تو باقی کائنات دی ہر چیز جنہی جمعہ والے دن اللہ کو ڈر دی کہ قیامت قائم نہ ہو جائے، لیکن انسان تو نہیں نہ ڈر دے۔ اس واسطے قرآن کہندا یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ، اے ایمان والےو جدو تھانو جمعے دی طرف بلایا جائے، اذان ہو جائے، اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فسعوا الی ذکر اللہ وذروا البیع، دکاناں بند کر دیو، کاروبار بند کر دیو، ساریاں تجارتاں چھڑ دیو، ساریاں مصروفیتاں ترک کر دیو، سارا کچھ چھڑ کے تسی اللہ دے گھر دے اندر آ جاؤ۔ تے ساڈا کی ہے او چلو کونی ہونے جاواں گے اینڈ دے اوتے، اینڈ تے جاواں گے اینڈ تے،
نماز پڑھنی ہے، کاروائی پانی ہے، اللہ بیلی، یہ جمعے کا کوئی فائدہ نہیں. میں لکھ دے نبی علیہ السلام نے فرمایا الجمعۃ حق واجب علی کل مسلم فی جماعۃ الا اربعۃ عبد مملوک وامرأۃ او صبی او مریض. 4 بندے ایسے نے جڑے جمعے تو بری نے. ایک غلام جڑا کسے دی ملکیت چ، دوسری عورت، تیسرا بچہ، چوتھا مریض. اے جمعے تو بیمار آدمی، اے جمعے تو بری نے. یہ پڑھ لین، نہیں پڑھیا گیا کوئی عرض. تے جڑے مرد نے، جڑے مسلمان مرد نے، جوان نے، انہاں دے اوتے جمعہ جڑا واجب ہے، ہر حال چ پڑھنا. جمعہ چھڈنا نہیں. ایک چھٹیا، 2 چھٹیا، تیسرا جمعہ چھوڑ دا، اللہ دل تے مور لا دیندے نے، پکی مور لگ جاندی. یہ تے منافق ہون دی شک کو نہیں. آؤ میں گیا اور چلا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جیڑا بندہ من ترک ثلاث جمعین، جمعہ ان 3 جمعے چھڑ دے تہاون بہا تبع اللہ علی قلبہ، او دے دل دے اتے اللہ مور ثبت کر دیندے نے. آؤ میں اگے چلا. نبی علیہ السلام نے آداب جمعہ بھی دسیا جدو جمعے واسطے آنا ہے تے غسل کر کے آنا ہے، خوشبو لگا کے آنا ہے، کپڑے سونے پا کے آنے نے. اے نہیں دکان تو اٹھیا کپڑے دے کالگ لگی ہے، بو گوڈے گوڈے پسینے دی آن رہی تو وہی آن کے جمعے چ بہ جائے نال دے بھی تنگ. اے نہیں، توجہ نہ میری بات سنو. نبی علیہ السلام فرماندے نے آؤ میں ایک حدیث لگا سنان، توجہ نہ سنیا جے، کمال درجے دی حدیث ہے. ابو داؤد دی 345 نمبر حدیث ہے، ابن ماجہ دی 1087 نمبر حدیث ہے. علامہ البانی نے انہاں دعا حدیثاں نو ٹھیک آکھیا. حدیث 2 کتاباں دے اندر ہے، ابن ماجہ چ وی ہے، سنن ابی داؤد چ وی ہے. حوالہ اس واسطے دسیا مدے کو سن کے گئے محبت سروری صاحب نے ضعیف حدیث بیان کیتی ہے. حدیث سن لو، حضرت اوس بن اوس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من غسل یوم الجمعہ واغتسل وبکر وابترک ومشى لم يركب ودنا من الامام فاستمع ولم بلغ. فرمایا حضرت جاگاں دے پیر فرماندے نے کان لہ بکل خطوۃ عمل سنۃ اجر صیامھا وقیامھا. جڑا بندہ جمعے دے دن غسل کردا وی ہے، غسل کراندا وی ہے. سمجھ دے ہو وہ بول دے نہیں. غسل کردا بھی ہے، غسل کراندا بھی ہے، غسل خود بھی کردا تے غسل کراندا بھی ہے. آقا فرماندے نے پھر نہاندا تے نہا کے اول وقت دے اندر جمعے دے اندر آ جاندا ہے، آن کے خطیب دے کول بیٹھ جاندا ہے، جمعہ پڑھدا ہے، خطیب دے کول بیٹھا جمعہ پڑھیا. کوئی انہیں ایسی حرکت نہیں کیتی جڑی جمعے دے آداب دے خلاف ہوئے. جگاں دے پیر فرماندے نے اللہ اینو ہر قدم دے اتے 1 سال دے روزیاں دا تے 1 سال دے قیام دا ثواب عطا کر دیندے نے. ہر قدم تے 1 سال دے، بولو بولو، 1 سال دے روزیاں دا تے 1 سال دے قیام دا. ہن سال روزے رکھنا کوئی سوکھا کم؟ بول دے نہیں. سال روزے رکھنا سوکھا کم ہے؟ بولو تے سال قیام کرنا تہجد پڑھنی سوکھا کم ہے؟ لیکن آقا فرماندے نے جیڑا انسان مسجد دے اندر آ کے
امام دے قریب بیندا ہے غسل کردا ہے کرواندا ہے امام دے قریب بیندا ہے دھیان نال خطبہ سندا ہے کوئی ایسی حرکت نہیں کردا اللہ انہوں ہر قدم تے حدیث دے الفاظ ہر قدم تے اللہ ایک سال دے روزے ایک سال دے قیام دا ثواب عطا کر سبحان اللہ سبحان اللہ لیکن ملنا انہوں نے جنہاں پہلو ہونا اگے آئیے نبی علیہ السلام نے فرمایا جمعے دے اندر جلدی آن دی فضیلت بیان کی تھی جگاں دے پیر فرماندے نے جڑا بندہ جمعے دے دن غسل کردا ہے میں ترجمہ ہی سنا دینا وا جمعے دے دن غسل کردا ہے خوشبو لگاندا ہے کپڑے چنگے پہندا ہے تے مسجد چ آ جاندا ہے جڑا سب تو پہلے آندا ہے اللہ نو اونٹ دی قربانی دا ثواب عطا کر دیندے نے کیڑی قربانی دا اونٹ دی قربانی دا ثواب عطا کر دیندے نے جڑا بندہ پھر دجے چاہندا ہے اللہ اس بندے نو ایک گائے دی قربانی دا جڑی تیسری کڑی دے اندر آندا ہے اونوں ایک مینڈے دی قربانی دا جڑا چوتھی کڑی چاہندا ہے اونوں مرغی دی قربانی دا چوتھی کڑی چ کی ہاں ہن جمعہ ختم کر لگا کئیاں اودوں ہونا کہ چلو کوئی نہیں چل کے نماز سے پڑھیے سب تو پہلے آنے والا اونٹ دی قربانی گائے دی قربانی پھر اس تو بعد مینڈے دی قربانی پھر